السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔
رب زدنا علما وعملا وقل رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. صدق الله العظيم. مختصر حمد و ثنا دیوار انگنت لا تعداد درود و سلام آقا دو جہان امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین شیما دیوین رب دے حبیب جگہ دے ویر والی بطحا شمس الدوجا بدر الضحا تیرے میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. معززات مکرمات اسلامی ماؤں اور بہنوں اور میرے دوستوں بزرگوں ساتھیوں، اج دے اس جمعہ خطبہ دے اندر میں آقا علیہ السلام دے سیرت دے کچھ پہلو، کچھ آقا علیہ السلام دی زندگی دے پہلو ذکر کراں گا. ربیع الاول دی مناسبت دے نال تو سامعین محترم، اس دنیا دے اندر کوئی ایک ایسا انسان ہوتا ہے جندہ انتظار کرنا پڑتا ہے. عوام انتظار کردی ہے خطیب دا، کوئی انتظار کرتا ہے کسی وزیر دا، کوئی انتظار کرتا ہے کسی مشیر دا، کوئی انتظار کرتا ہے کسی وزیر اعلیٰ دا، کوئی انتظار کرتا ہے کسی وزیر اعظم دا. حضرات، دنیا دے اندر ایک ایسا انتظار ہویا کہ انتظار کرنے والے پوری دنیا تو آلہ نے، تے جندہ انتظار ہو رہے او ایم پی اے تو بھی آلہ، ایم این اے تو بھی آلہ، وزیران تو بھی آلہ، مشیران تو بھی آلہ، پوری کائنات کے ہر ذرے ذرے تو آلہ ایک ذات کا انتظار ہو رہا ہے. اور ذات کیڑی ذات ہے؟ اور ذات تیرے تے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات انتظار ہے، لیکن انتظار کیتا کنا لوگاں نے؟ حضرات کسے ایم پی اے نے انتظار نہیں کیتا، کسے ایم اے نے انتظار نہیں کیتا، حضرات کسے وزیر نے انتظار نہیں کیتا، حضرات کسے مشیر نے انتظار نہیں کیتا، انتظار کنہا لوگاں نے کیتے؟ آؤ اللہ حضور جلال دا قرآن سماعت فرماؤ، انتظار کیتا کہ کیڑیاں ہستیاں نے کیتا ہے؟ آؤ اللہ دا قرآن سن لو اور اپنے دینہ دی بنجر زمین نو آباد فرما لو۔ اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم، اللہ نے اعلان فرمایا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ سبحان اللہ۔ حضرات کسے دا انتظار کرنے والا کوئی وزیر ہویا کر دے، کسے دا انتظار کرنے والا کوئی مشیر ہویا کر دے، حضرات کسے دا انتظار کرنے والا کوئی بادشاہ ہویا کر دے، کسے دا انتظار کرنے والا کوئی ایم پی اے ہویا کر دے، پر میرے نبی دا انتظار سارے انبیاء نے کیتا ہے، میرے نبی دا انتظار نوح نے کیتا، میرے نبی دا انتظار اسماعیل نے کیتا ہے، اور میرے نبی دا انتظار ابراہیم نے کیتا ہے، اور میرے نبی دا انتظار موسیٰ نے کیتا ہے، میرے نبی دا انتظار نبی کر رہے تے اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا تے تیرے میرے محبوب دی شان ویدھ کتنی، مقام ویدھ کتنا کہ جب تورات آئی، زبور آئی، انجیل آئی، جیڑی کتاب آئی، جبریل موسیٰ علیہ السلام نو کتاب ملی، عیسیٰ علیہ السلام نو کتاب ملی، ابراہیم علیہ السلام نو صحیفے ملے، اے خود جا کے آنے رہنے میرے تیرے محبوب دی شان میں کتنی، جو قرآن دیا واریاں آئیاں رب نے کیا محبوبہ تینوں آن دیا لوڑا کوئی نہیں، میں ارشد جبریل بھیجنا ہوں۔ میرے آقا مکے دے اندر اے قرآن مکے دے اندر، میرے آقا مدینے دے اندر اے قرآن مدینے دے اندر، میرے آقا سفر دے اندر قرآن سفر دے اندر، میرے آقا مسجد دے اندر قرآن مسجد دے اندر، میرے آقا جنگ دے اندر قرآن جنگ دے اندر، اے ہے میرے محبوب علیہ السلام دی شان کہ جتھے بھی نے رب نے قرآن نازل فرما دیتا ہے۔ حضرات میرے آقا علیہ السلام نے نبی علیہ السلام دی شانوں والے کیتا کہ تیرے میرے محبوب علیہ السلام دی شان کی ہے، تیرے میرے محبوب علیہ السلام دا مقام کتنا ہے، انہاں دی شان کتنی ہے، کس طرح حضرات میرے رب نے عالم ارواح دے اندر ایک کانفرنس کا انعقاد کیتا جن کا نام ہے ختم نبوت۔ کی نام ہے؟ ختم نبوت۔ میرے رب نے انعقاد کیتا، حضرات میرے رب نے بندے ویکھ کے بلائے، کوئی وزیر نہیں بلائے، کوئی مشیر نہیں بلائے، کوئی ایم پی اے نہیں بلائے، کوئی ایم این اے نہیں بلائے، کوئی بادشاہ نہیں بلائے، میرے نبی میرے اللہ نے بلایا، موسیٰ نے بلایا، عیسیٰ نے بلایا، حضرات میرے
میثاق النبیین اللہ فرماندے نے اے نبی اور مینو وعدہ دے دیو مینو وعدہ دے دیو مینو پکا عہد دے دیو حالانکہ نبیاں کو وعدہ لین دی لوڑ نہیں رب دس کیوں رہنے تیرے میرے محبوب دی شان بیان کرنے واسطے کہ تیرے میرے محبوب دا مقام کتنا ہے او امتیا خوش ہو جا تو اس نبی دا امتی ہے جن دے بارے رب نے کہا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ میرے اللہ فرماتے ہیں اے ابراہیم جی اے اسماعیل جی اے عیسیٰ جی اے موسیٰ جی میں تانوں دنیا دی اندر بھیج دیواں اس تو بعد میں تانوں لما آتیتکم من کتاب و حکمت اس تو بعد میں تانوں کتاباں دے دیواں اس تو بعد میں تانوں حکمت عطا کر دیواں اس تو بعد میں تانوں علم عطا کر دیواں ہاں اللہ جی سانو حکمتاں مل جان سانو دلائیاں مل جان لما آتیتکم من کتاب و حکمت اللہ جی پھر کی کرنا ہے اللہ فرماتے ہیں ثم جاءکم رسول مصدق لما معکم پھر میں اپنا ایک رسول بھیج دیا رسول کہڑا ہے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ آج شان مصطفیٰ بیان ہونی ہے انشاءاللہ اے شان مصطفیٰ ہے کہ اجے میرے نبی دنیا دے آئے نہیں دنیا دے آئے نہیں حضرات کسی دا تذکرہ شروع ہوتا ہے بڑھاپے تو کسی دی کہانی لکھی جاتی ہے جوانی تو کسی دی کہانی لکھی جاتی ہے بچپن تو حضرات تیرے میرے محبوب دی شان دنیا دے آئے نہیں رب تذکرے پہلے ہی فرما ہے دل لگاؤ اس نبی دیاں سنتانا اور تیرے میرے محبوب دی سیرت کتنی پیاری صورت کتنی پیاری زماد ازدی رضی اللہ تعالی عنہ کافی دیر باہر دے رہ کے کافی دیر بعد مکہ دے اندر تشریف لے آئے مکے دے اندر ابو جہل ابو سفیان یعنی کہ وڈے چودھری بیٹھے سن اے دامدرود کردا سی جھاڑ پھونک کردا کام کردا سی حکیم سی اور نبی دا دوست بھی سی بچپن دا اے سارے کہنے لگے زمان اس مکے دے اندر ایک پاگل شخص رہتا ہے جا ان کا علاج کر کے آ کنا دے اندر روئی لے لے کرے ان کی آواز تیرے کنا دے اندر نہ پہ جائے نعوذ باللہ من ذالک اے زمان دستی جانتا ہے آدھا اللہ محمد میں تھوڑا علاج کرنا آیا مینوں لوگوں نے دسیا تسی پاگل ہو گئے جے تسی مجنوں ہو گئے جے تسی دیوانے ہو گئے جے تے میرے آقا بڑے پیار دے نال پتہ کی کہندے نے او زمان میری بیماری سن ہے یہ کہا ہے میری بیماری سن مینوں بیماری کی ہے فرمایا اللہ نے فرمایا محمد اپنی بیماری بیان کر بیماری کی ہے میرے آقا فرماندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ میرے آقا علیہ
अलैहिस्सलाम ने इन्हें पूरा खुतबा सुनाया है, इन्हें रूह हटा देती है। मेरे आका अलैहिस्सलाम नू आंदा है आ मुहम्मद बीमारी सुनन दी चस नहीं आई, एक बारी और सुना दियो। मेरे आका एक बारी और सुना देंदे ने, आ कहता है नबी मुहम्मद एक बारी और सुना दियो। मेरे आका अलैहिस्सलाम सुना देंदे ने ते जदों पहुंचदे ने अशहदु अल्ला इलाहा ते ज़बान अज़दी भी पढ़दा अशहदु अल्ला इलाहा, बोलो बोलो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। कलमा पढ़दा ते मुसलमान हो जाता है। ऐवे तेरे मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी शान। अगर आप मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल एक बंदा आया, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल इस तरह हाथ बन के खड़े, इस तरह हाथ जोड़ के खड़े, सोनिया मैं इस्लाम भी कबूल करना चाहना, मैं इस्लाम भी कबूल करना चाहना, मैं इस मुसलमान भी होना चाहना, पर सोनिया ज़माना जहलियत के अंदर जब मैं काफिर सा मैं चोरियां करता रहा, सोनिया मैं मुसलमान भी होना चाहता, मैनू चोरी की भी इजाजत दी जाए, मैनू चोरी की भी इजाजत दी जाए, मैनू कम्मा भी पढ़ा दिता जाए। मेरे नबी ने ऐ नहीं फरमाया कि जब तू मुसलमान नहीं हो सकता तू इस्लाम कबूल नहीं कर सकता। मेरे नबी फरमाते हैं ओ मरसद, इनका नाम की है मरसद, फरमाते हैं मरसद तू इस्लाम भी कबूल कर और चोरी भी कर, चोरी ओ करेगा जिहड़ी मैं मुहम्मद तेनू कहां। फरमाया आका चलो मैं इस्लाम ही कबूल कर लेना, चोरी भी मैनू दस दीजिए चोरी की करनी है, चलो इस्लाम भी कबूल हो जाएगा, तुम्हारी सोबत भी मिल जाएगी और मेरी चोरी वाली चस भी पूरी हो जाएगी। मेरे आका फरमाते ने मरसद मक्के के अंदर मुसलमान कमजोर मुसलमानों को कैद किया गया, तू उन्होंने मुसलमानों को चोरी कर करते रहना है। मरसद चाहते सारा दिन मुआयना कर दे कि काफिरां ने किथे किथे मुसलमानों को कैद किया है, सारा दिन वो फिरदे, सारा दिन मुआयना कर दे और रात को दो इधर चुक दे, दो इधर चुक दे, मदीने के राह पे ला के आप दोबारा वापस पलट जाते होर मुसलमानों को कढ़ने की कोशिश कर दे। एक रात एवं दी आई है, चांदनी रात है, मरसद जा रहा है, सामने मशूका मिल गई है। ज़माना जहरियत के अंदर जिन्हें नाल दिन बताए सी मशूका मिल गई, कहती है मैं मरसद तू मरसद ही है क्या? हाँ बीबी मैं मरसद ही हां, कम दस कम की है? कहती है वे मरसद आ पुरानियां यादां ताज़ा कर लईए, आ पुरानियां यादां ताज़ा कर लईए, आओ अज बड़े दिनों बाद मुलाकात हुई है, अज रात मेरे को गुजार, अज रात मेरे को ठहर, अज रात मेरे को गुजार, अज रात अज दा मोमिन होए, अज दा मुसलमान होए, अज दा इंसान इस वक्त के अंदर रहंदे कि हालात क्यों मैनू दावत मिले, क्यों मैनू ज़ना दा मौका मिले, क्यों मैनू बदकारी दा मौका मिले। हालात मरसद दा जवाब सुनिए, मरसद दे इस्लाम लैन दा मरसद दा जवाब सुनिए। मरसद रज़ी अल्लाह तआला अन्हु जवाब की देंदे ने, कहंदे ने बीबी जदों दा मुहम्मद दा चेहरा तक्या रब्बे काबा दी कसम किसे वाल वेखण नूं जी नहीं करदा। ते अज दा मुसलमान होए, मुसलमान हो के इज्जत लुटी जाते ने, मुसलमान हो के इज्जत बहाल की जाते ने, मुसलमान हो के दूसरी बहन बेटी का ख्याल नहीं और जिन्ना मैं नबी ने शारियां लाइया उन्हां दी सीरत का मुताला कीजिए। अज तुम्हें मेरे महबूब पैगंबर दी सीरत अपना, उन्हां दी सीरत अपना। हजरात मरसद को कहती है कि मरसद अगर तू मेरे नाल रात ना गुजारी ते मैं रोला पा लियांगी,
میں مکے والے دس دیا گی مرشد رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں تو رولا پا دے تو دس دے میں تیرے نال رات نہیں گزارنی مرشد کہتے ہیں کہ اینا مکے دے جوان بندے میرے مگر پجا چھڑے ایک گھار سی ایک کھوٹ جائی سی میں انہوں نے وچ وڑ کے بیٹھ گیا اوتھے ایک بندے دی جگہ سی کلا میں ہی جا سکیا جدوں میں چلا گیا اے کافر میرے انتظار دے اندر باہر کھڑے سن کہ کدوں باہر آئے تے اسی نو پکڑیے مرشد کہتے نے کہ جناب میں اوندے وچ ہی بیٹھا رہا انہاں میرے اوتے پیشاب کر دیتا انہاں میرے اوتے پیشاب کر دیتا لیکن میں اوتھے بیٹھا رہا اے میرے نبی علیہ السلام دیاں گلاں منن والے انہاں دا تزکیہ نفس ہویا حضرات اے مسلمان نہیں سن کافر سن زمانہ جاہلیت کے اندر بدکاری چاہے کردے سن زناکاری چاہے کردے سن شراباں پیندے سن لیکن انہاں تزکیہ نفس کیتا رب دا قرآن پڑھ کے سونے دا فرمان سن کے رب دے قرآن کی تلاوت کر کے کس طرح اللہ فرماتے ہیں هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا انہاں دا تزکیہ نفس ہویا ہے اللہ فرماتے ہیں هو الذی دوسرا مقام هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون اللہ فرماتے ہیں انہاں دا تزکیہ نفس ہویا ہے تے اے نبی تانوں دنیا دے اندر بھیجن دا کی مقصد ہے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اے اللہ فرما کے نارے احسان چتلا رہے ہیں لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اللہ فرماتے ہیں یا ایوہ النبی تیرا میرا نبی کس واسطے آیا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا اللہ فرماندے نے اے نبی اسی تانوں بھیجیا ہے دنیا دے اندر ڈرانے والا تاکہ لوگاں نوں ڈراؤ اللہ جی کس چیز تو فرمایا جہنم دے عذاب تو قبر دے عذاب تو انہاں لوگاں نوں دسیا کرو جہنم دا عذاب بڑا سخت ہے انہاں لوگاں نوں دسیا کرو اگر تسی روزے محشر رب دے عذاب تو بچنا چاہتے ہو پھر میریاں فرمان برداریاں کر لو اگر تسی رب دے عذاب تو بچنا چاہتے ہو پھر میریاں فرمان برداریاں کر لو اگر رب دے عذاب تو بچنا چاہتے ہو پھر میریاں تابعداریاں کر لو پھر 5 وقت نماز پڑھ لو اللہ دیاں عبادتاں کر لو اور ساڈا عقیدہ کی ہے نالے نبی نو حاضر ناظر ماننا ہے اور نالے نبی نو حاضر ناظر ماننا ہے نالے خیراں کول جاننا ہے نالے نبی نو حاضر ناظر ماننا ہے نالے تو در بدر ٹھوکراں کھانا ہے تو ساڈا عقیدہ کی ہے ساڈا عقیدہ نوٹ کر لے ساڈا عقیدہ تے ایویں کہ رب دے نبی کدے اللہ دی مرضی تو بغیر بولے ہی نہیں اللہ دے نبی کدے اللہ دی مرضی تو بغیر بولے ہی نہیں تو کہے گا کہ میں قرآن سنانا قرآن سن ہاتھاں نہ ہلا قرآن سن اللہ فرماتے ہیں وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ
مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكأن قاب قوسين أو أدنى فأوحى إلى ما عبدي ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما جرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى اللہ فرماتے نے مینوں تاریاں دی قسم ہے رب نوں قسم چکن دی لوڑ نہیں لیکن تیرے میرے نبی دی شان نوں اجاگر کرن واسطے رب دسنا چاہندے نے کہ میرے نبی دی شان کتنی ہے اللہ نے قسمیں اٹھائیاں کہ میرا محبوب ادوں تک نہیں بولدا جدوں تک میرا آرڈر نہ ہوئے رب بولدا ہے تے محبوب بولدا ہے اس واسطے ساڈا عقیدہ ہے اسی نبی نوں آدر نادر بھی نہیں مانتے لیکن اسی در بدر ٹھوکرا بھی نہیں کھاندے اسی در بدر نہیں جاندے ساڈا عقیدہ کی ہے سنو ساڈا عقیدہ شیر دی زبان کی میں کیا کرنا محمد کے جس دل میں الفت نہ ہوگی محمد کے جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی کرے گا جو اطاعت محمد کی دل سے کرے گا جو اطاعت محمد کی دل سے اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی ایمان دسو جیڑا دلوں نبی دی اطاعت کردا ہے انہوں کسے پیر دی ضرورت ہے انہوں کسے پیر فقیر دی ضرورت نہیں محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی اور بھٹکتا رہا ہے اور بھٹکتا رہے گا اور بھٹکتا رہا ہے اور بھٹکتا رہے گا محمد سے جس کو عقیدت نہ ہوگی بڑی پیاری زبان والے میرے آقا علیہ السلام انہاں دے بارے ساڈا عقیدہ اج بھی اسی کہنے ہاں اج بھی ساڈا عقیدہ سنا جس کسی نے کلام محمد سنا جس کسی نے کلام محمد ہوا دل و جان سے غلام محمد سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد اور ہوا ہی نہ ہوگا میسر کسی کو اور ہوا نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد اور اگر چاہتے ہو خدا تجھ سے خوش ہو اور اگر چاہتے ہو خدا تجھ سے خوش ہو دل و جان سے کر احترام محمد دل و جان سے کر احترام محمد سادہ تے عقیدے
جڑا نبی دی اطاعت کردا ہے انہوں کسی چیز دی لوڑ، انہوں کسی قسم دی ٹینشن کوئی نہیں، انہوں کسی قسم دی پریشانی کوئی نہیں۔ حضرات میرے آقا علیہ السلام دا اخلاق، انہاں دا کردار، انہاں دا رہنا سہنا، انہاں دی سیرت و صورت، حضرات اسی جمعے پڑھا تے تھک سکنے ہاں، پر میرے نبی دی سیرت مک سکدی، میرے نبی دے اخلاق دا موضوع مک سکدا نہیں۔ اسی ساری گلاں سنیاں نے، نبی دے اخلاق سنے نے، نبی دے کردار سنے نے، ہر چیز سنی ہے، لیکن اگر گل بننی ہے تو صرف عمل نال بننی ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ تینوں مینوں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ان دے تحت زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، کیونکہ ساڈے اندر اگر کمی ہے تو صرف عمل کی کمی ہے۔ ہر جمعہ اسی پڑھنے ہیں، تقریباً ہر مولوی کہتا ہے، ہر خطیب کہتا ہے بھی 5 نمازاں فرض نے، زکوٰۃ فرض ہے، روزے فرض نے، حج فرض ہے، ہر مسئلے کا یعنی کہ سانوں پتہ چل گیا ہے، ہر چیز کا پتہ چل گیا ہے، تے کمی صرف ایک رہ گئی ہے عمل دی۔ دل دے نال دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانوں عمل کرن۔ اور یارو نماز اگر نہیں نہ پڑھ دے، ہمیشہ انسان اپنے گھر انہوں بنانا ہے جنہوں محبت ہوندی ہے۔ اور میں نے دسو ہاں جن دے نال ساڈا شریکہ ہوئے انہوں کدی اسی آدھے گھر بنا کے پایا ہے؟ نہیں پایا۔ جن دے نال ساڈی دشمنی چلدی ہوئے اسی کدی انہوں گھر لیا کے پایا ہے؟ کدی بھی نہیں۔ تے او بندے خوش نہ ہون کہ اسی مسجد وچ نہیں جاندے، اسی نمازاں نہیں پڑھدے۔ رب نے اپنے گھر کے اندر بندے وہی بنانے نے جڑے رب نوں پسند نے، جڑے باہر رہندے نے نمازاں دا ٹائم ضائع کردے نے، وہ فکر کرن کہ ساڈے کول کیڑی غلطی ہوئی ہے، کیڑی خطا ہوئی ہے، کیڑی لغزش ہوئی ہے کہ رب نے ساڈے کول سجدے جیسی نعمت کھو لئی ہے۔ رب نے سانوں سجدے دی توفیق نہیں دیتی، نماز پڑھنے دی توفیق نہیں دیتی، اور رب دے اگے آ کے سجدہ ریز ہون، گڑگڑان رون کہ اللہ غلطی جیڑی ہونی سی پودا ہو گئی ہے، سانوں معاف فرما کے اپنے سامنے سجدہ ریز ہون دی توفیق عطا فرما۔ اور انسانوں خوش نہ ہویا کرو کہ اسی نمازاں نہیں پڑھتے، اسی مسجد وچ نہیں جاندے۔ ہمیشہ بندہ اونوں گھر بنانا جن دے نال محبت ہے۔ اسی گھر بنان تو پہلے اتنا کچھ دیکھیے، سوچیے آ بندہ کس طرح دا ہے، آ رشتے ساڈا کی لگدا ہے، فلاں کی ہے، فلاں کی ہے، تے رب دا بے نیاز ہے، رب ویکھو بغیر ہی بنا لے۔ یارو جڑے مسجد دے اندر نہیں آندے، غور و فکر کرن، تدبر کرن، اللہ نے سجدے جیسی عظیم نعمت کیوں کھوئی؟ اللہ نے گھر دے اندر وہی بندے بلائے نے جنہاں نال پیار اور محبت ہے۔ اللہ ساڈا پیار اور محبت اپنے نال ایویں قائم اور دائم رکھے۔ جو سنایا اللہ ہماری توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔